مدنی دنیا یوٹیوب چینل اسی اپنی ڈیڈ باڈیاں کتے لے کے جاندے، اسی اپنی مجتاں کتے لے کے جاندے۔ اللہ فرماتے نے والارض وضعها للانام، اور دنیا والوں سنو سنو، کائنات دیو لوگو، میں رب نے زمین بنا کے بھی احسان کیتا ہے کہ زمین ٹکا کے بھی احسان کر دیتا ہے۔ اج بندہ فوت ہو جائے، بندے نو قبر دی اندر دفن کر دیتا جاندا ہے۔ میرے محترم بھائیو، زمین اللہ دا کتنا بڑا احسان ہے، زمین اللہ دی کتنی بڑی نعمت ہے۔ اج گنہگار بندہ، اللہ دا نافرمان بندہ جدو فوت ہو جائے، گناہاں دی وجہ تو جدو اندہ پیٹ پھٹ جائے گا، کوئی انہوں دیکھ نہیں سکے گا۔ اس زمین کتنی بڑی اللہ دی نعمت ہے، اندے گناہاں دی وجہ تو جدو انہوں کیڑے مکوڑے کھان گے، انہوں کوئی دیکھ نہیں سکے گا۔ اندے گناہاں دی وجہ تو جدو اندے تے قبر اندر سپ مسلط کیتے جان گے، بچھو مسلط کیتے جان گے، عذاب مسلط کیتا جائے گا، انہوں کوئی دیکھ نہیں سکے گا۔ اسی واسطے اللہ فرماتے نے والارض وضعها للانام، اللہ فرماتے نے میں زمین بنا کے تو آڈے تے احسان کر دیتا، زمین ٹکا کے بھی میں احسان کر دیتا۔ اے ساریاں نعمتاں دا اللہ نے تذکرہ فرما کے آخر اندر اللہ فرما دینے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، آخر دے اے ساریاں نعمتاں دا اللہ نے تذکرہ فرما کے آخر اندر اللہ فرماتے نے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، اور دنیا والو، اے انسان، اے جنہ دی جماعت، تسی میں رب دی کون کون سی نعمت دا انکار کرو گے، اور رب دی کیڑی کیڑی نعمت انہوں جھٹکلاؤ گے؟ میرے محترم بھائیو، اللہ دیاں نعمتاں اس قدر نے، اللہ فرما دینے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اے میرے بندے اگر میں رب دیاں نعمتانو گننا چاہیں، شمار کرنا چاہیں، اللہ فرما دینے تیری زندگی تے بیت سکتی ہے، تیری زندگی تے گزر سکتی ہے، لیکن میں رب دیاں نعمتانو شمار کر سکنا نہیں کر سکتا۔ یہ زمین کتنی بڑی اللہ کی نعمت ہے، اگر زمین نہ ہوندی اسے اپنی ڈیڈ باڈیاں اپنے پیاریاں نو کتھے دفن کر دے، ہلکا جیا زلزلہ آ جائے، پنڈاں دے پنڈ خالی ہو جاندے نے، اللہ فرما دینے میں ایک زمین بنا کے پھر زمین ہوندی جگہ تے ٹکا کے اللہ فرما دینے میں تو آڈے تے بہت بڑا احسان کر دیتا ہے۔ لیکن افسوس کی بات، اتنی اللہ دیاں نعمتاں سی حاصل کر کے پھر بھی رب دا شکر نہ ادا کریے، اللہ دی قسمیں پھر میرے تے تو آڈے ورگا بے وفا بندہ نہیں ہوئے گا، میرے اور تو آڈے ورگا پھر نا شکرہ بندہ نہیں ہوئے گا۔ دنیا تے نا دنیا تے میں کسے بندے نو 1 لاکھ دے دوانا، او بندہ دن رات میرے گیت گائے گا، کہے گا کاری صاحب بڑا چنگا بندہ ہے، کیوں میں انہوں 1 لاکھ روپیہ دیتا ہے۔ میرے محترم بھائیو، 1 لاکھ روپیہ دینا دن رات اس بندے دے گیت ترانے گانا ہے، اور جس رب نے کروڑا ہاں دے مقابلے اندر تینوں نعمتہ عطا کیتیاں نے، اس رب دا تو شکر کیوں نہیں ادا کرتا؟ اس رب دے ترانے تے رب دیاں حمدہ تے سلامہ کیوں نہیں بیان کرتا؟ آئیے ذرا اگے توجہ کیجئے، امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ دے قرآن دا اغلا مقام نکل آیا۔ اج میں اللہ دیاں نعمتاں دا تذکرہ کرانگا تے رب دے قرآن دے وچوں کرانگا۔ اللہ اکبر، اللہ فرما دینے یا ایوہا الانسان ما غرک بربک الکریم،
الذی خلقک فسواک فعدلک۔ اللہ فرماتے نے اے انسان تینوں کس گل نے اپنے رب تو غافل کر دیتا ہے، کس گل نے تینوں اپنے رب دے کولو دور کر دیتا ہے۔ اگے اللہ فرماتے نے الذی خلقک فسواک فعدلک۔ اللہ دی قسم اٹھا کے کہنا وا اگر میں اس آیات مبارکہ دی تفسیر شروع کر دیواں میرا وقت مک سکتا ہے، لیکن اس تفسیر دا حق نہیں ادا ہو سکے گا۔ اللہ فرماتے نے الذی خلقک فسواک فعدلک۔ اللہ فرماتے نے او میرے بندے میں رب نے تینوں ٹھیک ٹاک بنایا، میں رب نے تینوں برابر برابر بنایا، میں رب نے تینوں برابر برابر بنایا۔ جتے تیرا سجا کن لگایا اوتے تیرا کھبا کن لگایا، جتے سجی اکھ لگائی اوتے کھبی اکھ لگائی، جتے سجا ہاتھ عطا کیتا اوتے کھبا ہاتھ عطا کیتا، جتے سجی لت عطا کیتی اوتے کھبی لت بھی عطا کیتی۔ الذی خلقک فسواک فعدلک۔ اللہ فرماتے ہیں میرے بندے میں رب نے تینوں برابر برابر بنایا، برابر برابر پیدا کیتا ہے۔ آئیے ذرا اللہ دے قرآن دا ایک اور مقام نکل آیا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ فرماتے نے ثم خلقنا النطفۃ علقۃ فخلقنا العلقۃ مضغۃ فخلقنا المضغۃ عظاما فکسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارک اللہ احسن اللہ فرماتے نے سن میرے بندے میں رب نے تینوں ایک پانی دے قطرے تو میں رب نے تینوں 6-7 فٹ دا انسان بنا دیتا۔ فرمایا ایک پانی دے قطرے نو میں رب نے خون دا قطرہ بنایا، خون دے قطرے نو میں رب نے ایک گوشت دا لوتھڑا بنایا، اس گوشت دے لوتھڑے تے میرے بندے میں تیرا پرنٹ سجایا، تیریاں ہڈیاں نو لگایا، ہڈیاں نو جوڑیا، ہڈیاں جوڑن تو بعد میرے بندے دوبارہ پھر میں گوشت نو لگا دیتا ہے۔ سبحان اللہ صدقے جاواں تے لکھ وار قربان جاواں اپنے رب دیاں مہربانیاں تو، رب دیاں کرم نوازیاں تو۔ اللہ نے کتنے سونے انداز نال اپنے بندے نو بنایا ہے۔ اللہ اکبر اللہ۔ اگے اللہ فرماتے نے فتبارک اللہ احسن الخالقین۔ اللہ فرماتے نے میرے بندے میں رب نے تینوں بڑا سونا بنایا، میں رب نے تینوں بڑا خوبصورت بنایا۔ اللہ اکبر اللہ۔ کیویں میں بولاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا۔ اے اللہ دا بہت بڑا احسان ہے۔ میں اللہ دی قسم اٹھا کے کہنا رب نے مینوں تینوں انسان بنایا، رب دا بہت بڑا احسان ہے۔ اللہ نہ کرے، اللہ لکھ وار نہ کرے اگر رب سانو کسے گٹر دا کیڑا بنا دیندا، رب سانو کوئی جانور بنا دیندا، اسی اپنے رب دا کی بگاڑ سکدے سی؟ اوے رب دا کتنا بڑا تیرے تے احسان ہے، فضل ہے، کرم ہے کہ اللہ تعالی نے تینوں انسان بنایا۔ اللہ نے انسان بنا کے آخر اندر پتہ کی فرمایا لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ۔ اللہ فرماتے نے اے میرے بندے میں رب نے تینوں بڑا سونا بنایا، بڑا خوبصورت بنایا، لیکن اج دا انسان اللہ اکبر اللہ، اللہ دیاں اتنیاں نعمتاں لے کے پھر تو رب نو سجدہ نہ کرے اور رب دے در تے نہ آئے، اے چنگی گل نہیں، اے اللہ دے نال وفا نہیں ہے، اے رب دے نال بے وفائی ہے۔ جس رب نے ایک پانی دے قطرے تو 6-7 فٹ دا تینوں انسان بنا دیتا، پھر 360 تیرے جوڑا نو جوڑیا ہے۔ سبحان اللہ، میں صدقے جاواں، اللہ اکبر اللہ، میں قربان جاواں، او کیویں میں بولاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا، سانو تو بنایا انسان مالکا، نعمت جو سانو نے
1000 ਦਿੱਤੀਆਂ ਗਿਣੀਆਂ ਨਾ ਜਾਣ ਬੇਸ਼ੁਮਾਰ ਦਿੱਤੀਆਂ ਦਿੱਤਾ ਰਹਿਣ ਸਹਿਣ ਲਈ ਮਕਾਨ ਮਾਲਿਕਾ ਕਿਵੇਂ ਮੈਂ ਬੁਲਾਵਾਂ ਇਹਸਾਨ ਮਾਲਿਕਾ ਕਿਵੇਂ ਮੈਂ ਬੁਲਾਵਾਂ ਇਹਸਾਨ ਮਾਲਿਕਾ ਅੱਖਾਂ ਨੱਕ ਕੰਨ ਦੰਦ ਮੋਤੀ ਅਨਮੋਲ ਨੇ ਇਹ ਦਿਲ ਤੇ ਦਿਮਾਗ ਜੇ ਹੀਰੇ ਸਾਡੇ ਕੋਲ ਨੇ ਬੋਲਣ ਲਈ ਦਿੱਤੀ ਇਹ ਜ਼ੁਬਾਨ ਮਾਲਿਕਾ ਕਿਵੇਂ ਮੈਂ ਬੁਲਾਵਾਂ ਇਹਸਾਨ ਮਾਲਿਕਾ ਕਿਵੇਂ ਮੈਂ ਬੁਲਾਵਾਂ ਇਹਸਾਨ ਮਾਲਿਕਾ ਸਾਡੇ ਉੱਤੇ ਤੇਰੇ ਇਹਸਾਨ ਮੌਲਾ ਬੇਹੱਦ ਆ ਇੱਕ ਇਹਸਾਨ ਜਿਹੜਾ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਵੱਧ ਆ ਕਿਹੜਾ ਦਿੱਤਾ ਸਾਨੂੰ ਉਹ ਦਿੱਤਾ ਸਾਨੂੰ ਨਬੀ ਸੁਲਤਾਨ ਮਾਲਿਕਾ ਕਿਵੇਂ ਮੈਂ ਬੁਲਾਵਾਂ ਇਹਸਾਨ ਮਾਲਿਕਾ अल्लाहु अकबर अल्लाह। आओ मेरे मोहतरम भाइयों आखिरी गल्ला तवज्जो कर दे जाना। नबी पाक अलैहिस्सलातो वस्सलाम फरमाते ने कायनात दे लोगों अपने रब दा शुक्र अदा करया करो, रब दा शुक्र अदा करया करो जिस रब ने तुहानू इतनियां नेमतां अता कीतियां ने, बेशुमार रब ने तुहानू नेमतां अता कीतियां ने। सैयदा अम्मी जी आशा सिद्दीका तैयबा ताहिरा मुताहिरा जाकिया आबिदा हाफिजा कारिया मुहद्दिसा आलिमा फाजिला रजी अल्लाह ताला अन्हा फरमादियां ने, अम्मी जी आशा फरमादियां ने अल्लाह दे नबी अद्धी रात नु अल्लाह दे सामने खड़े होके ज़ारो कीता रोया कर दे। अल्लाह दे नबी इतना रोया कर दे, इतना रोया कर दे। अम्मी आशा फरमादियां ने मैं अपना कन लगा के अल्लाह दे नबी दे करीब जदों होया कर दे, नबी पाक अलैहिस्सलातो वस्सलाम दे सीने विचों रोंदियां आवाज़ां इंज आया कर दियां। अम्मी आशा फरमादियां ने जिवें कोई बंदा चूल्हे ते हांडी रख देवे, उस हांडी विचों पानी दे उबलन दी आवाज़ आंदी है। अल्लाह दे नबी इस कदर रोया कर दे, इस कदर अपनी आंखों चों आंसू बहाया कर दे। अम्मी आशा फरमादियां ने अल्लाह दे नबी जी ए मेरे सोने ताज, ए मेरे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह ने तुहानू बड़ियां शानां अता कीतियां ने, रब ने तुहानू बड़ियां अज़मतां अता कीतियां ने। तुसी ते मासूमुल खता, अल्लाह गुनाह ते करना बड़ी दूर दी गल है, गुनाह दा तसव्वुर नहीं कर सकदे। अल्लाह दे नबी जी तुसी अल्लाह दे सामने खड़े हो के इतना क्यों रोंदे, इतना क्यों रोंदे हो? तवज्जो करना मेरे मुआशरे दे जवानों, तवज्जो करना मेरे काबिले तराम बुजुर्गों, तवज्जो करना मेरी माँ बहन। अल्लाह अकबर अल्लाह। मेरे आका फरमाते ने आशा मैं उस रब दा क्यों ना शुक्र अदा करा जिस रब ने मैनू इतनियां नेमतां अता कीतियां ने, मैं उस रब दे सामने सजदा क्यों ना करा। आशा जिस रब ने मैनू इतनियां नेमतां अता कीतियां ने, रब ने शानां अता कीतियां, रब ने अज़मतां अता कीतियां ने, रब ने शोहरत अता कीती है, रब ने हुसन अता कीता, रब ने जवानी अता कीती, अल्लाह ने सुनन वास्ते कन्न अता कीते, रब ने देखने वास्ते दो अखां अता कीतियां, अल्लाह ने बोलने वास्ते जुबान अता कीती, पकड़ने वास्ते अल्लाह ने हाथ अता कीते, चलन वास्ते रब ने पैर अता कीते। ओ जवानों जवानों रब दियां कितनियां नेमतां ने, अल्लाह दी कसम रब दियां बेशुमार नेमतां ने। आइए एक और मुकाम याद आ गया मैनू अल्लाह दे कुरान दा, मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह अकबर अल्लाह। मैं सदके जावां ते लख वार कुर्बान जावां रब दे कुरान तो। अल्लाह दी कसम अल्लाह दा कुरान भी अल्लाह दी बहुत बड़ी नेमत है, नेमत है। रब दा कुरान सानू हक दा दरस देंदा है, रब दा कुरान साडी रहनुमाई करदा है, रब दा कुरान साडी दुनिया दी कामयाबी दसदा है, रब दा कुरान साडी कब्र दी कामयाबी दसदा है, रब दा कुरान साडी आखिरत
دی کامیابی دسدا ہے آمن القرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا آمن القرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا چھڈ رسم و رواج تمامی کر نبی دی قبول غلامی چھڈ رسم و رواج تمامی کر نبی دی قبول غلامی تینوں ہوراں وی دین سلامی تینوں ہوراں وی دین سلامی پل سنت والا گینا آمن القرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا اللہ اکبر اللہ میں قربان جاواں آئیے توجہ کر دے جانا میرے محترم بھائیو اللہ تعالیٰ دے قرآن دا ایک اور مقام یاد آ گیا اللہ فرما دے نے علم نجعل الارض مہادا علم نجعل الارض مہادا اللہ فرما دے نہیں میرے بندے ذرا غور تے کرنا میں رب کائنات نے تیرے واسطے اس زمین فرش بنا دیتا ہے زمین تیرے واسطے بچھونا بنا دیتا ہے اے میرے بندے میں رب دی زمین تے کاروبار کر لے میں رب دی زمین تے کھیتی باڑی کر لے میں رب دی زمین تے اناج اگا لے اللہ اکبر اللہ علم نجعل الارض مہادا والجبال اوتادا اللہ فرماتے ہیں میرے بندے غور کر توجہ کر میں پہاڑاں نو مضبوطی عطا کر دیتی میں پہاڑاں نو میکھاں لگا دیتیاں نے اللہ دی قسم اٹھا کے کہنا میں اپنے خطبے نو چار چاند لگان واسطے گل نہیں کردا پیا میں اپنے خطبے نو پھبان واسطے گل نہیں کردا پیا پچھلے دنوں دے اندر جدوں میں کشمیر دے علاقے اندر گیا نا میں ایسے ایسے پہاڑ دیکھے ایسے ایسے پہاڑ اتنے بڑے بڑے پہاڑ دیکھ کے آیا انہاں تھلے نہ کوئی سپورٹا نے انہاں تھلے نہ کوئی سپورٹا نے اللہ دی قدرت دے نال رب کائنات نے اتنے بڑے بڑے پہاڑاں نو ٹکا دیتا ہے بغیر سپورٹ تو بغیر تھما تو اللہ فرماتے نے والجبال اوتادا او میرے بندے میں پہاڑاں نو میکھاں لگا دیتیاں نے پہاڑاں نو مضبوطی عطا کر دیتی ہے اگے فرمایا وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا اللہ دے قرآن دا 30واں پہرا سورۃ دا نام ہے سورۃ النبا وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا اللہ فرماتے ہیں میرے بندے میں رب نے تینوں جوڑا جوڑا بنایا جوڑا جوڑا انسان ہے تد میں رب نے جوڑا بنایا جنات نے تد میں رب نے جوڑا بنایا پرندے نے تد میں رب نے جوڑا بنایا جانور نے تد میں رب نے جوڑا بنایا وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا اللہ فرماتے ہیں میں رب نے تانوں جوڑا جوڑا بنایا وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا اللہ فرماتے ہیں میرے بندے ذرا غور تے کرنا میں نیند نو تیرے واسطے آرام دا سبب بنا دیتا ہے نیند تیرے واسطے میں سبب بنا دیتی ہے وَجَعَلْنَا اللَّيْلَ لِبَاسًا اللہ فرماتے ہیں میرے بندے میں رات دی تاریخی نو تیرے واسطے پردہ بنا دیتا ہے وَجَعَلْنَا النَّهَارَ مَعَاشًا اللہ فرماتے ہیں دن دے اجالے نو اے میرے بندے دن دے اجالے اندر میں رب دی زمین تے پھیل جایا کرو کاروبار کریا کرو روزی کمایا کرو اپنے واسطے بھی کماؤ تے اپنے بیوی بچیاں واسطے بھی کماؤ اللہ اکبر اللہ میرے محترم بھائیو اور رب دیاں نعمتاں بے شمار نعمتاں نے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا اللہ فرماتے ہیں اگر میں رب دیاں نعمتاں شمار کرنا چاہنا میں رب دیاں نعمتاں شمار نہیں کر سکتے اللہ اکبر اللہ امام شیخ سعدی رحمت اللہ علیہ انج کر کے اپنے گھروں نکلے نا پیر اندر جتی کوئی نہیں پیر اندر جتی کوئی نہیں بڑے حیران تے بڑے پریشان اللہ دے سامنے شکوے کرن لگے اے کائنات دے ربا میں تیرا نمازی بندہ تہجد گزار بندہ اللہ میں تیرا ذکر کرنے والا شیخ سعدی رحمت اللہ علیہ فرما دینے
میں اللہ دے شکوے کرنے شروع کر دیتے ہیں، اللہ میں نمازی بندہ، تہجد گزار بندہ، اللہ تیرا ذکر کرنے والا بندہ، اللہ میرے پیرا دے اندر جتی کوئی نہیں، جتی کوئی نہیں۔ شیخ سعدی رحمت اللہ علیہ تھوڑا جہا اگے گئے نا، ایک بندہ دیکھیا، اس بندے دے پیری کوئی نہیں، پیری کوئی نہیں۔ اللہ اکبر اللہ، شیخ سعدی رحمت اللہ علیہ فوراً سجدے اندر گر گئے، اللہ دے سامنے ہاتھ بن کے بہ گئے، اے کائنات دے ربا کوئی گل نہیں، کوئی گل نہیں، اللہ میرے کول جتی کوئی نہیں، کوئی گل، اللہ میں ایسے ایسے بھی بندے دیکھے نے اللہ جنہ کول جتی پان واسطے پیری موجود کوئی نہیں۔ سونے پیر رب دی بہت بڑی نعمت ہے، ہاتھ رب دیاں بہت بڑی نعمت ہے، اکھاں اللہ دیاں بہت بڑی نعمت ہے کہ قدرت ولو ایک اکھ ہو جاوے کانی، اور قدرت ولو ایک اکھ ہو جاوے کانی، اکٹھی ہو کے آ جاوے پیران دی ڈانی، دنیا دے پیران دا لگ جاوے میلا، گرو سارے آ جانے ہر گردہ چلا، پھر زورو لگاوے اکیلا اکیلا، کدی بن نہ سکے گا ایک اکھ دا ڈیلا، جے نکلی توجہ جے نکلی ڈیلا کوئی بنا بھی دے گا، جے نکلی ڈیلا کوئی بنا بھی دے گا، او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا، بناون والا بناون والا بناون والا پھر بھی قیمت لوے گا، اور جنہ تینوں سب کچھ مفت وچ عطایا، تو احسان او دے دا کی مل پایا، کی مل پا کے دکھایا اللہ دیاں نعمتاں دا۔ دنیا تے ایک اکھ خراب ہو جائے نا، اکھ دا آپریشن کراؤ گے، نویں اکھ لگاؤ گے، ان دینا نظر بھی نہیں آئے گا، لکھاں دی قیمت بھی ادا کرنی پے گی، اور جس رب نے سونیا مفت وچ لکھاں دیاں کروڑاں دیاں تینوں نعمتاں عطا کیتیاں نے، اس رب دا ذکر کیوں چھڈی پھرنا ہے؟ اور اج نماز تو کیوں غافل ہوئی پھرنا ہے؟ اج اللہ دے گھر والوں اپنا مکھ کیوں موڑی پھرنا ہے؟ اج نمازاں کیوں چھڈی پھرنا ہے؟ اللہ دیاں نعمتاں لے کے پھر تو رب دا شکر گزار بندہ نہ بنے، پھر رب دی عدالت اندر جائیں گا، جب رب نے پوچھ لیا او میرے بندے میں رب نے تینوں اتنیاں نعمتاں عطا کیتیاں سی، دس انہاں نعمتاں دا کی مل پا کے آیا ہے، تے رب نو سونیا کی جواب دیں گا، کی منہ دکھائیں گا اپنے مالک نو؟ اللہ کی دعا ہے میں جو کچھ بھی بیان کیتا ہے میرے سمیت اللہ تعالیٰ سانو سارے نو انہاں ساریاں گلاں تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ دیاں نعمتاں سنیاں نے، میرا مالک میرا خالق انہاں نعمتاں دی قدر کرن دی سانو توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ویڈیو دیکھنے کا شکریہ، مہربانی کر کے اپنی دنیا یوٹیوب چینل کو سبسکرائب ضرور کریں۔